نوجوان اللہ تعالیٰ نے بڑا خوبصورت انداز اور لب و لہجہ عطا فرمایا. شاعر اسلام، شاعر توحید و سنت حضرت مولانا قاری ابو بکر صدیق محمدی صاحب، میں انہاں دے کے درخواست کراں گا آ کے خوبصورت انداز دے اندر صحابہ اہل بیت دے بارے اپنا مختصر جہا کلام پیش کرن. عیسیٰ پڑھنا ہے. ویسے ماشاءاللہ اتنے سارے احباب، علماء، شعراء، قراء آئے نے، اسی فجر تک بھی پروگرام چلا سکنے ہیں، لیکن انشاءاللہ مختصر کرنا ہے. تے ساڑھے مہمان آئے نے، میں دعوت دواں گا تشریف لے آن اور اس عظمت صحابہ و اہل بیت کانفرنس دے اندر حصہ پان. محترم بھائی ابو بکر صدیق محمدی صاحب. وہ تین جملے گل مکا دینی ہے، ایک باری پیار نہ لاکھ دو سبحان اللہ. حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنان دے، نہ سن کے علی مولا دا دل میرا ٹھر جان دے، نہ سن کے علی مولا دا دل میرا ٹھر جان دے، نہ سن کے علی مولا دا دل میرا ٹھر جان دے. جا پوچھ لے اس تلوار کولو، جا پوچھ لے اس تلوار کولو، حیدر دے کی تیوار کولو، حیدر دے کی تیوار کولو. مرحب کافر سڑ جام دے تے دل میرا ٹھر جام دے، نہ سن کے علی مولا دا دل میرا ٹھر جام دے. بڑا پیار والا جملہ پڑھن لگا، ادھر تک آجے. تو انج دا بلال مزاج بنا، تو انج دا بلال مزاج بنا، حیدر نو سر دا تاج بنا، حیدر نو سر دا تاج بنا. منکر کافر سڑ جام دے تے دل میرا ٹھر جام دے، نہ لے کے علی مولا دا دل میرا ٹھر جام دے. جنہیں حج تک بھی سبحان اللہ نہیں آکھی، میرا امام تے میرا یقین ہے آخر تک سبحان اللہ دی چھال لائے گی تاکہ اگلی گل لائے گی. انہیں در میرے والے تکیا دے گل مکان لگا تے گل چھڑن لگا. اونو مومن دا میں پیرا کھا، اونو مومن دا میں پیرا کھا، اونو مومن دا میں پیرا کھا. سچ آکھاں تے آقا دا ویر آکھاں، سچ آکھاں تے آقا دا ویر آکھاں. کیوں جیڑا کافرانو تڑپان دے دل میرا ٹھر جام دے، نہ سن کے علی مولا دا دل میرا ٹھر جام دے. جنوں ہے درد نل پیار خوشی، جنوں ہے درد نل پیار خوشی، سو رب دی بیڑا پار خوشی، سو رب دی بیڑا پار خوشی. کیوں جو محمدی عقیدہ بنام دے تے دل میرا ٹھر جام دے، جو محمدی عقیدہ بنام دے تے دل میرا ٹھر جام دے. نہ سن کے علی مولا دا دل میرا ٹھر جام دے، جام دے، جام دے، جام دے. ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی آواز انداز دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے.